نے یہ بھی نہیں کیا سونے چادر تسی لیاؤ کام تے میں تاڑے آیا اور اپڑاؤ کپڑا میں ذرا وچ پاڑ کے سراخ بند کرا ساڑے اتھے یاری پتہ کیویں دی کہ یار نہ کام جان تے تیل دی ٹینکی بھی وہ کو فل کروں دے روٹی بھی وہ کو کھاندے سچی گل کر رہے ہیں حضرت صاحب ہن یار یاری دی جاندا ہے نا یار دی جیب تے خرچ جاندا ہے واہ صدیق کام تو اللہ دے چلا ہے کام تو اللہ دے محبوب دے چلا ہے اپنا کپڑا پاڑ کے لایا گھر ایک رہ گیا سراخ ہوتے اڈی لا دیتی یہ بھی نہیں کیا سونے ہوں تسی چادروں نہ پڑاؤ میں پاڑ کے اڈی تھی جڑے والے اڈی لگائی صدیق نے کیا سونے غار صاحب ہو گیا اندر آجو غیب چو آواز آئیے اس صدیق ریل بن گیا لوگوں وچ قرآن لیتے آپ آئے جنہیں ریل ویکھنی صدیق دی گود ویکھے جنہیں قرآن لیٹیا ویکھنا محمد مصطفیٰ مجلد قرآن تانو ایسا لماری چو ملے گا کہ قرآن جلد چو ہے جنہیں چلتا پھردہ قرآن ویکھنا مصطفیٰ ساڑھے نبی دی زبان ساڑھے واسطے قرآن پڑھو ساڑھے نبی دی زبان ساڑھے اور کسے دا بیان چنگا لگدا ہی نہیں جڑے آندے وڈے پرا جنہ مندے نہیں اللہ دا واسطہ نال زام لایا کرو بیکھو ساڑھے نبی دی زبان ساڑھے واسطہ اور کسے دا بیان چنگا لگدائی حضرات ناصر مدنی اعلان کرتا ہے کون کہتا ہے کہ حضور میرے جیسے ہیں یہ نوٹ کر لیں اسی تے محمد دی بات جیسی کسے دی بات نہیں مندے تو محمد دی ذات جیسی کسے دی ذات حضرات ہم ذات رسول جیسی کس کی ذات مانیں گے یوں تو سارے نبی محترم ہیں میرے آقا کا منصب جدا ہے ان کے رتبے کی حد کیا بیان ہوں میرے آقا کا رتبہ جدا ہے ہم نے اپنے بڑوں سے ہم نے اپنے بڑوں سے سنا ہے ساجد میری سابی سے پڑھا ہے میر ابراہیم نے لکھا ہے احسان لاہی ظہیری نے لکھا ہے ایک اللہ ہی ان سے بڑا ہے یہ ہمارا عقیدہ ہے ایک گل یاد کرے سان لوگ کہتے جی یہ ہر والے شرک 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 لگے رہندے جی اللہ نہ شریک نہ ٹھراؤ اللہ نہ شریک نہ ٹھراؤ چلیا تینوں کوئی پوچھ لے تیرے ابے کنے بولو اگو جواب مٹھا دو گے کہ تتا ہاں سمجھ آگئی ہے کیوں پترو ابے کنے ہوں دینے نکے جنوں بھی پتہ ہے چلیا تینوں کوئی پوچھے کہ تیرے ابے کنے تینوں شرک برداشت نہیں سانو شرک کیویں برداشت ہوئے وہ تو اپنے ابے دو نہیں کہن دیندا سی رب دو کیویں کہن دے سانو لوگ مار دینے جی شرک کر دینے
چلیا گل بڑی وڈی سمجھاؤں لگا ہے اسی اللہ دا بھی شریک نہیں ماندے تے ابھی محمد دا بھی شریک نہیں ماندے آج جڑے حکومت نے رولے پائے نے جی مرزائیاں نو بھوک دو میں انہوں آنا بھی چولو جان دی ساڈا انہوں دا جھگڑا کی سانو تسی آندے جی انہوں بھوک دین دو سانو آ کڑی میں بننی میں کھول لی میرے ہاتھ میری کوئی منگے میں کڑی دے دوں مینوں کسے پوچھنا ہی نہیں جی کڑی میری ہے نا مندری میری ہے اینک میری کوٹ میرا کپڑے میرے کو اتنے مجمع جڑا مرضی منگے مولوی جی کڑی دینا میں انہوں کہنا لے لا بھائی میری میں مالک ہاں نا کڑی دا میں مالک ہاں نا مندری مالک ہے نا یہ بھائی ہے نا مینوں ہن کوئی آکھے بھی جڑا مزمل الدین صاحب نے پینسل ٹنگی ہے نا یہ مینوں لے کے دے تو میں انہوں کہنا چولا مینوں تینوں میں نظر آؤنا وہ نہیں نظر آؤں ڈائریکٹ مانگ لا بھی میں تے پینسل دا مالک ہی نہیں پینسل میں حضرت صاحب دی اجازت نال جیب چوں کڑ لی اے دا مالک او اجازت میں لئیے چلیا جس چیز دے مولوی مالک ہی نہیں حکومت کون ہوندی ہے ساڈے کول منگے کہ تسی سانو حق دین دو ختم نبوت دا حق میرے محمد دا وے ویرا کون ہے جڑا میرے محمد دا حق حق تے مصطفیٰ دا اللہ بھی اپنے نبی دا حق کسے نو نہیں دے رہا اسی کون انہیں اپنے نبی دا حق کسے نو دے اوہ بولو میرا حق کوئی مارے تسی میرا ساتھ دو گے کہ نہیں مثال ہوتے بار میری گڈی کھڑی ہے کوئی گڈی قبضہ کر لوے تو تھی سارے نال نہیں تو رکھو بھی مولوی دی گڈی ہے ساڑھے سامنے گڈی چو اتریا تو کونو نہ گڈی پھڑنا اوہ کھلو گے کہ نہیں یہاں یہ آنکھوں کہ مولوی گڈی انہوں دے دو جے تو تسی آکھو گڈی انہوں نے دے دو پھر تو تسی میرے پکے دشمن تے جے تسی آکھو بھی مولوی صاحب دا حق انہوں دو وہ چلا ہویا ہے ناصر مدنی ختم نبوت دی برکت نہ ممبر تے بوے او دا حق نہیں مرن دیندا تے جدی وجہ تو مولویوں نو عزت ملی تے تینوں کلمہ لبائے او دا حق کسی کمیں مرن دوا کیا ختم نبوت آخری نبی ہونا حضور دا خاصا ہے حضور دا حق ہے لا نبی عبادی حضور تو بعد نبی کوئی نہیں آنا اوہ مرزیاں نو حق داد ملے گا جی اپنے آپ نو کہن اسی مرتاداں اسی کافراں تے پھر حق لئی جا پھر جڑے اسلام نے کلیتہ نو کوک دیتے نے لے لگ مگر جے کو آکھے میں کہنا بھی اپنے آپ نو مسلمان تے اے بھی کہنا کہ حضور تو بعد کوئی نبی آنا ہے تے بولو پھر اسی ایسے مرتاد نو اے ہو جے کوک میں لین دینے نہیں دیں تانو آج میں ساتھی زبان سے سمجھاتا کہ اصل حکومتاں دا جھگڑا ہے حکومت راضی کر دیئے سب نو اسی راضی کرنے رب رسول نو اسی بولو اسی راضی کرنے ہاں لے آ جھگڑا جے بس ہن تسی ایک بندہ گل سنو ایک بندہ کہیں دا ہی نہیں آ چیز میری ہے تے انہوں کہنا آکھنا پھڑا تیری ہے تے بولو کو گل بننی ہے وہ کہیں دے ایسی ہے ہی نہیں کافر تے ساڑی کو مزہ نہیں تسی کافر جے حق لے لو کافران بھی وہ مندے ہی نہیں وہ اپنے آپ کو کہیں نہیں آج جنہ مجمع بیٹھا ہے بولو اسی حضور دی خاطر اپنا تن من سب کچھ قربان کر سکتے ہیں ایک میں ہی نہیں ان پر قربان زمانہ ہے قربان زمانہ ہے قربان زمانہ ہے ہاتھ کھڑے کر کے قربان زمانہ صدیق نے دسیا قربان زمانہ ہے ہاتھ کھڑے کر کے پڑھو قربان ہے وہ زہرا کا بابا ہے حسنین کا نانا ہے حسنین کا ہے وہ رب دو عالم کا محبوب یگانا ہے
محبوب نہ ہے جب پلس رات پہ مشکل میں مجھ تجھ کو ہی آنا ہے ایک میرے ہی آقا نے مجھ تجھ کو بخشوانا ہے مل کے ایک میں ہی نہیں ان پر قربان حضر نبی دا او کی جانن ہو جڑے دنیا دار کمینے قدر نبی دا جانن والے سونے وچی مدینے قدر یوسف دا مولم ہویا تے بھائیاں مصر گیا قدر نبی دا مولم ہوسی تے قبراں وچی پیانو قدر پانی دا مچھلی جانے آئے تے چا جانے آئے مرگا بھی قدر نبی دا ہوئے لائی جانے تے جا جانے اصحابی ہے جملہ کمانگا ٹھنڈ پا کے کمانگا محبت نل صدقے جاواں صدیق دی شان تو انہاں واریاں نے جانا نالے مال دیتے نے پھر اللہ نے بھی رتبے کمال دیتے نے انہاں واریاں نے جانا نالے مال دیتے نے پھر اللہ نے بھی رتبے کمال دیتے نے شان زرزمی لوگوں کے سکم دی شان زرزمین لوگوں کے سکم دی شان کھلو جا زن زر زمین لوگوں کے سکم دی زن زر زمین لوگوں کے سکم دی انہاں جگران دے ٹکڑے بھی وار دیتے نے صحابہ نے تے پتر وار دیتے نبی کریم صحابہ کو عام ہستی دا نام ہے ہاں میں کہنا انہاں صحابہ دے بارے کبے عروہ سکوے قریشانو جا کے میں شاہاں دے شاہی دربارانو ڈٹاؤ زمانے چھے ایسی مثال ہی نہیں مل دی جویں میں محمد دے یارانو ڈٹاؤ انہاں قطرے وضو دے بج بج کے پکڑن میں گرمال دے اونا رخ سارانو ڈٹاؤ ہائے ہائے جملہ بڑا وڈا جی ایمان تازہ وے اللہ راضی ہوئے کملی والے نبی کریم دے منن والے ہو حضور دے یاران کمال کرتا ہے ابو بکر صدیق میرے نبی نے نال پیار کیتا ہجرت کی دے میرے آقا فرماندے نے ابو بکر تیری غار والی نیکی دا بدلہ رب بھی اتارے گا اوہ جنوں نامان ہوئے کہ میرے نبی نے کہ ابو بکر تیری غار والی نیکی دا اجر اللہ ہی دے گا او ابو بکر اللہ تو انہا ڈر دائے کہندہ کاش میں کپرندہ ہندہ اللہ دے دربار چ مینوں حساب دینا ہی نہ پیندا
اتنا اللہ تو ڈرنے والا ابو بکر صدیق اللہ سانو بھی اللہ دے کولوں ڈرن دی توفیق عطا فرمائے اللہ آخرت دی فکر نصیب فرمائے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین واللہ عاقبۃ المتقین والصلاۃ والسلام میں اپنی مغرب عشاء کٹھی کر لیے ساتھی اپنی نماز پڑھ کے جائیں ربنا آتینا دنیا پاس چلے گئے اللہ ان کی قبروں کو جنت کا باغ بنائے جو نسل دار نسل اس مسجد کو آباد رکھے اللہ ان کی نسلوں کو بھی شاد آباد رکھے عزت مآب قائد ضلع علامہ حافظ مزمل الدین صاحب بڑے محنت کرتے ہیں میرے بھائی عزت مآب علامہ امتیاز صاحب سو والے سے آئے یہ بزرگ ساتھ بیٹھے ہیں میرے بھائی حافظ محمد افضل سارم صاحب تو ہمارے صادق صاحب اور افضل سارم صاحب اور حافظ جی محمد صادق صاحب اور ان کے رفقا مجھے بڑی خوشی ہے کہ چھوٹی سی مسجد بنائی ہے خوبصورت ہے اللہ جتنے یہاں سے لوگ نماز پڑھ کے دین سیکھ کے جائیں ان کی نجات کا ذریعہ بنا جہاں بھی انسان کوئی دکان بناتا ہے نا اس کا مقصد ہوتا ہے اس جگہ سے مجھے کوئی نفع حاصل ہو مسجد مدرسہ بنانے کا بھی مقصد ہے کہ یہاں سے ہمیں کچھ حاصل ہو کوشش کیا کرو کہ جڑی 5 ٹائم دی نماز پڑھنا دے ہر نماز 5 منٹ مولوی کرو کہ حضرت صاحب مینوں اج تسی صرف نا سبحان ربی العظیم یہ ترجمہ یاد کراؤنا اگلے دن پھر اگلی نماز تے بیٹھ جائے مولوی صاحب مینوں اج تسی سبحان ربی العلی پھر تسی مولوی صاحب مینوں التحیات دا ترجمہ یاد کراؤ جیڑا بندہ 25 سال ہو گئے نماز پڑھ رہا ہے انہوں 25 سالاں چیز نہیں پتہ لگا میں اپنے اللہ نو کہہ کی رہا اے جائز دا میسج آندا ہے بندہ فوراً کسی نو آندا یار ویکھی مینوں انگلش نہیں آندی تے پڑھ کے دسی یہ کی کہندی کمپنی دا موبائل جڈا مرضی مشکل ہوئے ساڈا بچہ 2-3 دن چلانا سکھ جاتا اسی بھی چلانا سکھ جانے 4 دن سانوں اوکھا ہوندا ہے دا آپشن کتے دا بٹن کتے دا یہ وہ چوتھے 5ویں دن سکھ جاتے مشق انسان نو مضبوط کر دی مثال ہے کہ تسی 8 دناں التحیات دا ترجمہ سکھ کے جتھے مولوی التحیات دا ترجمہ کرو تسی بھی فار اگے بولو گے انجے یہ مطلب ہے تانوں سکون تے لذت ملے گی جو مولوی صاحب دس رہے مینوں بھی اس گل دا پتہ ہے ہن جو تسی نماز چ پڑھو گے نا تانوں ڈبل مزہ آئے گا کہ میں اپنے اللہ نو کی کہہ رہا عرب لوگ نماز پڑھتے روندے بھی تے ہسدے بھی وہ دی وجہ کی ہوندی جتھے خوشخبری والی ایت آندی ہے وہ مسکران لگ پیندے اور جتھے قبر دی دوزخ دی روزے محشر دی کوئی ڈران والی خبر آندی اوتھے وہ رون لگ پیندے یہ مطلب انہاں دی زبان عربی ہے تد سمجھ آندا ہے نہیں یہ بھی گل غلط ہے بھی انہاں دی زبان عربی ہے تو انہوں نے سمجھ عربی بولن چالن والی ہو رہے تے جدے چلا کلام کردہ تو دا نبی کلام کردہ ہو رہے انہوں سکھنا پینا ہے عرب بھی 8 سال 10 سال مدینہ یونیورسٹی چ پڑھ کے پھر ممبر تک پہنچ دے انہوں دے بچے تسی ویکھ لو جڑے نہیں اوتھے درساں چ پڑھ دے انہوں نے بدو کہندے نہیں بولو انہوں دی عربی لوگ سمجھتے ہیں بھی یہ عربی کھرے وہی عربی جڑی قرآن والی عربی بھائی جس زبان میں اللہ کلام کرتا ہے اس کو سیکھنا پڑتا ہے جس زبان میں محمد مصطفیٰ نے خطابی کلام کیا اس کو سیکھنا پڑتا ہے تو ہر مسجد کو چاہیے کہ پہلے حضرت صاحب سے میں ریکویسٹ کروں گا کہ آپ تحریک چلائیں اللہ آپ سے کام لے لے میں آپ کے ساتھ ہوں شانہ بشانہ آپ ہر مسجد میں تحریک چلائیں کہ جہاں ایک کاری کا انتظام کرتے ہو ناظرہ پڑھانے کا تو 10 گزاری بعد لگنا ہے تو ذرا اس تو قابل کاری رکھ لو انہوں نال ترجمہ ہوندہ ہوئے تاکہ تاڑے بچے 3-4 سالاں چ قرآن دا ترجمہ پڑھ جائے ایسی شرطاں لائیاں جی سال چ ناظرہ پڑھ لیا جنہوں نام دے دو تو سال چ ناظرہ پڑھا کے تسی نام چ کیڑی ریس جتنی تو 4 سال چ پڑھا لو 3 سال چ پڑھا لو بچہ پڑھ جائے
انہوں نال ترجمہ آوے. مینوں یقین ہے میں پورا سال جڑا میں قرآن پڑھدا نا میں ترجمے نہ پڑھدا. میری گڈی چ بھی قرآن جڑا ہوئے گا وہ ترجمے والا ہے, تفسیر والا ہے. بھئی قرآن پڑھو نال جو اللہ کہہ رہا ہے تانوں سمجھ آਉਂਦਾ جاؤ. جیڑا بندہ ایک ترجمے نال سپارہ پڑھ لیندا ہے نا انہوں پورا قرآن ہی آ جاندا ترجمے نال. بار بار تے تکراری لفظ نے قرآن چ. مثال ایک سپارے دے اندر کوئی 10 لفظ نے ایسے نے جڑے اگلے ورکے تے پھر وہی نے, پھر اگلی سورت چ وہ نے, پھر اگلے صفحے تے وہ نے, تے سارے نوں پتہ لگ جائے. تو اس مسجد والوں بھی ریکویسٹ ہے کہ لوکی ترس دے نے ساڈی مسجد بن جائے. میں ہی بن گئی تے جنہاں دیاں بنیاں نے وہ بنا کے کی کرن دا ہے. مسجداں بنا لینا کمال نہیں ہے. اتوں محمد عربی دا پیغام اگے پہنچانا یہ کمال ہے. ہن پیغام تے پہنچنا ترجمے نال. اسی رات توتے تیار کریے انہیں اور رات توتے نے بھی قرآن یاد کرا لو تو یاد کر لیں. تو بھائی مقصد تے حفظ کرانا نہیں ہے, مقصد تے جو قرآن کہہ رہا انہوں سمجھنا تے اگے سمجھانا ہے. میں ایک حدیث پہ نا حضرت صاحب میں جامعہ سلفیہ میں مولانا عبدالعزیز صاحب رحمۃ اللہ علیہ شیخ الحدیث گزرے, ان کے پاس بیٹھا. چھتی ان کا گاؤں تھا. میں نے ان سے پوچھا بھی یہ حدیث نبی پاک نے کہا کہ میری امت کا بہترین مبلغ ہوئے جڑا اپنی قوم نے انہوں دی زبان چ دین دسے, یہ کی وجہ ہے؟ تو کہنے لگے کہ نبی پاک عربی سن تو آپ نے سفیر بھی بھیجے تے انہاں لوکاں دی زباناں جڑے ملک چ بھیجے سی اس ملک دی زبان تے امام نے بھی کہا کہ تو جسنا دین سان کر کے سمجھا سکتا نا اونی قریب جا کے لوکاں دین سمجھاؤ. تو کتنے بندے آج میرے نال وعدہ کر دینے کہ اسی سویر تو انشاءاللہ نا کوئی 5 منٹ اپنی پہلے نماز سدھی کران گے, نماز دا ترجمہ یاد ہو جائے پھر جنازے دا یاد کران گے, جنازے دا یاد ہو جائے پھر آپ پہلے سپارے تو شروع ہو جائے. ہاتھ کھڑے کرو ذرا چادریں جو کڈو ذرا مینوں بھی ثواب مل جو ہے. ماشاءاللہ ماشاءاللہ. عارف تو نہیں تو میں چوک تو تے مولویاں چ رہنا ہر ویلے. جے تینوں ترجمہ نہیں نماز دا ہونا تے پھر مولویاں نہ پھرنا چھڑ دے. ادھا تے مولوی ہے آپ بھی ہے جی بزرگو پورے مولوی لو جی ادھر پورا فتوا ہوں تے گھر دا فتوا آ گیا تے جے پورے مولوی نے نماز دا ترجمہ سن لیا تو کی بنے. اج وعدہ نا پکا ہون اس مسجد امام صاحب دا کی نا قاری محمد قاری صاحب تسی دوویں ہاتھ چکو ذرا میں تہاڈے کول ایک وعدہ لے. تسی ہن نماز تو بعد ایک ادھے بندے نوں پڑھ لینا کرنا, انہوں کہنا چل یار آپا نماز دا ترجمہ یا میں تینوں سناؤنا تو مینوں سنا, وہ دی بےزتی بھی نہ ہوئے گی, وہ سمجھے گا بھی مینوں بھی آوندا ہے. تو انہیں کہنا پھر نہیں حضرت صاحب تانوں ہی آوندا تسی سکھاؤ. لو قسم درس قرآن دا مقصد اے ہی سی کہ مسجد جڑے آئے نے انہیں دین والے پاسے لگ جائے. اسی نعرے مار مور کے مسیتاں چلے جانے ہیں پھر وہ کچھ ہوں کم دا کم جن بیٹھے نے یہ تو نیت کر لن کہ ہم نے ترجمہ یاد کرنا ہے. کہو نا انشاءاللہ. اور میں علامہ صاحب سے بھی وعدہ لے لیا ہے انشاءاللہ تسی نا اپنے ہر جلسے چ ایک تحریک کھڑی کر دو. تہاڈے کو اللہ ایک کام لے لے سیالکوٹ چ میں 1200 مسجداں بنائی ہیں. جیڑی مسجد میں بناؤنا ہے نا میں انہوں کو وعدہ لینا کہ اتنے ترجمہ نال شروع کرانا. جس مسجد چ قرآن تے حدیث دا ترجمہ ہی نہیں ہو رہا کی وہ لوگوں کو پیغام دے. جمعے تے لوگ آتے ہیں جمعہ پڑھ کے اللہ بیلی ہوتے ہیں. تو تسی دسو بھی جیڑا جماعت سلامی کامیاب کیوں ہوئی, وہ اپنے ورکراں قرآن دا ترجمہ یاد کراؤندے پکا کر دے بندے نو پکا. ڈاکٹر اسرار صاحب کیوں کامیاب ہوئے, اپنے ورکراں قرآن دا ترجمہ یاد کراؤندے. ڈاکٹر فرت ہاشمی نگت ہاشمی صاحبہ کیوں کامیاب ہوئی, وہ اپنے چاہن والوں قرآن تے لاؤندے تے اسی اپنے چاہن والوں نعرے مارن تے لاؤنے بعد نعرہ تکبیر تے چل میرے پاس وہ پورا جلسہ ہی گونج جاندا تے شام نو نعرہ ٹھوس سارا کو اثر ختم. تو میں بھائیو آج سمجھانا ہے کہ اسی قرآن سیکھنا ہے. حضرت امام وقی ابن مخلد سمندروں پار دا سفر کیتا تے ناب جی کتھے آج مسجداں نوں تالے لگے نے قرطبے دے اندر.
स्पेन चले जाओ मस्जिदां नूं ताले लगे ने, वजह की है मुसलमान ते अरूज आया फिर जवाल आया। अज मस्जिदां बंद पईयां ने। मैं लफज समझाना चाहना में जे उत्थे बंद पईयां ते दीन नहीं फैल रहा, इत्थे खुलियां ने ते दीन किवें फैलदा पिया मैनूं दसो ना। तर्जमा ए मस्जिद आपां बनाई है, 5 टाइम नमाज पढ़ के बंदे चले जाते हैं। मैनूं दसो हफ्ते च किन्ना को दीन तुसीं लोकां तक पहुँचाया? वो तो नमाज पढ़ के चले गए, तुसीं पढ़ा के चले गए, रसा पढ़ा के चले गए। दसो किहड़ी तुहाडी महल्ले च कोई गिद्दड़ सिंगी है जिहड़ी साल बाद असीं ऐलान करांगे फलाणे नूं कुरान समझ आ गया? कोई है साडे कोल डाटा? ते जिहड़ी मैं तुहानूं तजवीज़ दित्ती है ना, इत्ते तुहाडा रजिस्टर होएगा, बंदियां दे नाम होणगे। क्या साडा नमाजी फलां गली चो आया है, ये मेरे को नमाज दा तर्जमा सिखदा पिया है। जितनों सिख गया तुसीं क़यामत तक ऐलान कर सकदे हो एक बंदे नूं मैं नमाज दा तर्जमा याद कराया सी। तुहाडे कोल डाटा महफूज हो जाएगा। तो कम करो, कम कीतियां मस्जिद बनाने का फायदा है, बिल्डिंगां बनाने का फायदा नहीं है। मस्जिद नबी कच्ची सी जो मेरे नबी ने दीन का काम शुरू किया सी। अज मस्जिद नबी की सजावट वेख के भुख लै जाती है, पर इन्हां सजावटां नाल दीन नहीं पहुँचया, दीन ते मुहम्मद अरबी के करदार नाल पहुँचया। एक वक्त यह भी आया सी मस्जिद नबी च कि सईदा फातिमा तुज़ारा नबी पाक की बीवी ना बेटी सलामुल्लाह अलैहा आन के अर्ज कर दी, बाबा मैनू एक गुलाम दे दो। तो आपने मैं नहीं बेटी तू अल्लाह अकबर ते अल्हम्दुलिल्लाह ते ऐ पढ़िया कर वजीफा अस्तगफिरुल्लाह, ते मैं जड़ा गुलाम बेच के ना आ जड़े मुंडे पढ़ते पे ने ना मस्जिद नबी च साबे सुफा ते इन्हां ते खर्च करने। हाँ हाँ हाँ, ਇਹਦਾ मतलब है हजूर ने वो पैसा बिल्डिंग ते नहीं लाया, खजूर दे तने ते मस्जिद खड़ी कर दी, उत्ते पत्ते डाल दिते। जो बारिश पैनी तो हजूर की पिछानी ते मिट्टी लग जाती सी। ते सहाबा कराम ने कच्ची मस्जिद च नमाज़ां पढ़ियां ने, मगर उन्होंने लोगों ने दस दिता कि मुहम्मद मुस्तफा ने ते अपनी बेटी नूं वजीफा दस दिता, ते गुलाम नहीं देना पसंद किया कि मैं गुलाम बेच के अपने नबी दे दीन दे तालब इल्मां ते खर्च करा। ते तालब इल्म ते खर्च करांगा ते अगों दीन फैलेगा, जिथे जाएगा लोगों का दीन दसे। अच्छा यार एक बंदे नूं आपां नमाज दा तर्जमा याद करा दिए, अगर वो अल्लाह करे 70 साल उम्र होए, वो 70 साल तक लोगों को समझाएगा ना कि नमाज का तर्जमा है। 70 साल तक तुहाडी है मस्जिद नूं सवाब लभना। किन्ने साल? ते 17 साल बजुर्गो अगर उन्हें एक नूं सिखाता, एक नूं तो ओहदी अगर 80 साल उम्र हुई तो किन्ने हो गए? 150 साल। इस मस्जिद नूं 150 साल तक जिन्हें बनाया उन्हें सवाब लभदा रहना। तो जे वो 80 वाले ने भी एक बंदे नूं सिखा दिता तो ओहदी भी गां 70 को साल हुई, तो काम तो सब गिनिया ही नहीं जाना। मैं तो एक एक दी मिसाल दे रहा ना। हज़रत इमाम वकी इब्ने मखलस समुद्रों पार दा सबर किया, नुज़िल अला मुहम्मदिन व हुवा अल हक, जो मेरे मुहम्मद ते नाज़िल होया कल भी हक है अज भी हक है। सुनिए जरा ध्यान नाल, अल्लाह वीरा दुनिया च इज्जत देन लगे तो इंज भी दे देंदा है। इमाम वकी इब्ने मखलस समुद्रों पार दा सबर किया है, तो जदों इमाम अहमद दे शहर पहुँचे एक बंदा खड़ा उन्होंने आंदे ने इमाम अहमद दा घर बताओ, दीन किवें मिलदा ते दीन किवें सिखाया जाता है। मेरे गनमैन मुझे कहते रहते हैं ये मदनी साहब पता नहीं जिन्नों वाली ताकत रखते हैं कि दिन कहीं रात कहीं, हमसे उठने से पहले खुद उठे होते हैं, दिन कहीं रात कहीं। अभी मैं अब जी दोपहर टाइम एक निकाह पढ़ाया, इधर पहुंचा हूँ, फिर अगला दरस है, फिर उसके बाद अगला जी मेरे यतीम खाने की मस्जिद का लेंटर डलना ही, उधर पहुँचना में। ये दिन रात के मेरे सफ़र हैं। मैं समझाना चाहता हूँ जरा लफ्ज़ बड़ा वड्डा है, मेहनत करया करो, जिंदगी का पता नहीं, दीन दे वास्ते मेहनत करांगे इज्जत लभ जाएगी, नबियां दे सरदार दा दीन लभ जाएगा। तो अजीज़ां ने मन अर्ज करना चाह रहे हैं सैयदा शुआबे आले जन्ना दे नाना जान दा कलमा, ये लाइट ना जलाओ, तो इमामुल अंबिया नूं मानने वालो हजरत नबी खड़े ने, एक बंदे नूं पुछदे ने इमाम अहमद दा शहर केड़ा है? कहन लगे इमाम अहमद दा शहर ते मैनूं पता है, अज दे जदों खड़ा ए आओ। कहंदे ने इमाम साहब दा मदरसा केड़ी गली च है? उन्हें कहा मैं नहीं दसना, हाकमे वक्त ने पाबंदी लाई है, इमाम अहमद दे शहर दे अंदर उन्होंने कोई बंदा नहीं मिल सकता। इमाम साहब नूं नज़र बंद कर दिता गया वे। अल्लाह वालियां ते हमेशा ही मुश्किलां रहिंदियां ने, क्योंकि अल्लाह दा निज़ाम कायम करने वास्ते, अल्लाह दा नज़म कायम करने वास्ते, अल्लाह रसूल दा दीन लोकां नूं सुनाउण वास्ते मुश्किलां ते आंदियां ने। ये फुल्लां दी सेहत
سٹیج نہیں، دین سنان والیاں واسطے پھلاں دا سٹیج نہیں گاؤ، انہوں مشکل آنی ہے کیونکہ وہ دے مد مقابل شیطان کھڑا ہویا ہے۔ تے شیطان نے کہا سے اللہ میں تیرے بندیاں دے رستے ہیں رکاوٹاں پیدا کر رہی ہیں، تیرے دین دے رستے رکاوٹاں پیدا، اللہ نے کہا تو کر کے ویکھ لی میرے بندے سارے پل عبور کر جائیں گے۔ لفظ بڑا وڈا، ایمان تازہ ہوئے، اللہ راضی ہوئے، نبیاں دے سردار دا کلمہ پڑھن والے بیٹھے جائی، جتنے بیٹھے جے آج ایک ایک گل تے ذرا غور رکھنی ہے۔ امام وقی ابن مخلد ایک بندے نو کہندے نے اللہ والے آؤ مینوں ہاتھ دے اشارے نہیں دسدے امام صاحب کیڑی گلی چ رہندے نہیں، انہیں کہا بالا دا بعید میرا شہر بڑی دور ہے تے مینوں دس میں سمندروں پار دا سفر کر کے آیا مسافر ہاں، میں دین سیکھن واسطے آیا۔ انہاں کہا جی اس گلی چکا رہی ادھر تر پے، جدو پہنچے تے جا کے دروازہ کھڑکایا، السلام علیکم، وعلیکم السلام، کیویں آنے ہوئے؟ کہندے نے اللہ والیا پریشان نہ ہو، کیویں آنے ہوئے؟ کہندے جی امام احمد ابن حنبل تہاڈا نام ہے؟ کہندے جی میرا ہی نام ہے۔ تے کہندے نے حضرت میں تڑ کو دین محمد سیکھن واسطے آیا ہوں، حدیث رسول پڑھن واسطے آیا میں۔ تے کہندے نے بیٹا میں تے جیل چاں، میرا گھر سب جیل کرا رہے، مینوں کسی نال ملاقات کرن دی اجازت نہیں گی، سی آئی ڈی والے پھر دے پینے، تو جا چلے جا میں تینوں نہیں پڑھا سکدا۔ تے اکھاں چوں آنسو نکل آئے، کہندے بچیا رویاں کیوں ہیں؟ آندے حضرت ایڈی دور دا سفر کر کے آیا ہے تے میں تاڑے بوئے تے پوچھدا پچھاند آیا ہے، تسی آپ ہی کیا وَإِذَا قِيلَ لَهُمْ تَعَالُوا إِلَىٰ مَا أَنزَلَ اللَّهُ وَإِلَى الرَّسُولِ رَأَيْتَ الْمُنَافِقِينَ يَصُدُّونَ عَنْكَ صُدُودًا۔ اے لوگو قرآن دی طرف آجو، قرآن منزل میں اللہ ہے۔ امام احمد بھی رون لگ پے کہ ایڈی دور تو سفر کیتا ہی قرآن واسطے، کوئی رشتہ دار واسطے نہیں، کوئی برادری واسطے نہیں، کوئی سجن متر واسطے نہیں، ملن ملان واسطے نہیں، صرف قرآن تے حدیث سکھن واسطے آیا ہی۔ کہندے حضرت میرا تے تھے کوئی جانن والا بھی نہیں جدے کل میں رات کٹ لاؤں۔ کہندے نے پھر تو کیویں سکھیں گا؟ کہندے حضرت ایک طریقہ اختیار کرنا ہے، جے تسی منو تے میں دساں۔ کہندے دسو؟ کہندے اس شہر دے فقیر ویکھاں گا، فقیراں والا لباس پاواں گا، فقیراں والے کپڑے پاواں گا، ہاتھ ڈنگ ویلا ایک کٹورا پڑاں گا، ڈنگوری پڑاں گا، شہر دی ایک نکر تو مانگدا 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 تاڈے بوئے تے آن کے کہاں گا بارک اللہ فی اہلک، او گھر والے اتر تے اللہ برکتاں نازل کرے تے تسی مینوں کچھ ہور دین دی بجائے دروازے دے وچوں ہی اللہ دے نبی دیاں 3 حدیثاں خیر پا دیا کرے۔ کلین کتنا پیارا بچھائے، پتھر لگے، پکھے لگے نے، سلنگے دروازے لگے نے، ٹھنڈے تتے پانی دے گرم دے انتظام نے، ویرا گرمی سردی دے سارے لوازمات اس مسجد نے، پر جے نہیں لبدا تے دین نہیں لبدا پیا، اس دی وجہ کیا ہے؟ قوم سکھنا چاندی نہیں، مولوی سکھانا چاندے نہیں۔ اگر ہر مولوی مسجد دا مینار 100 فٹ بنان واسطے لوکاں نو ایگری کر سکدا ہے تے نماز دا ترجمہ سکھان واسطے کیوں نہیں بٹھا سکدا؟ نبی جنازے دا ترجمہ یاد کران لے کیوں نہیں بٹھا سکدا؟ او جلسے 6 گھنٹے بٹھا سکدا ہے تے 15 منٹ اینو نمازی نو اے جنان واسطے نہیں بٹھا سکدا کہ تو باب نو کہندا کہ پیا ہے؟ کتھے قرطبہ تے کتھے بغداد تے سفر دیاں مصیبتاں سہ کے تے حضرت نو کہندے نے میں فقیر بن جاواں گا، فٹ پاتھ تے سو جاوا کراں گا، درخت دے گوڑ دے نال لگ کے ڈیرا لا لواں گا۔ منگنا مشن نہیں، منگنا پیشہ نہیں، لباس فقیراں لا پایا ہے۔ امام احمد کہندے نے جی اللہ قیامت نو مینوں پوچھ لیا دنیا چ کی چھڑ کے آیا ہے تے میں کہاں گا وقی ابن مخلد جیسا شگرد چھڑ کے جنہیں مانگ کے دین محمد سکھیا ہے۔ اسی مدرسے تے مسجد والے تے بوجھ بننے لائی، سانو پکھے لا کے دو جی، سانو انتظام کرا کے دو، سانو انج کر کے دو، پھر پڑھاں گے۔ کوئی سان کر رہے ہیں؟ کوئی سان کر رہے ہیں؟ وہ بھی امتی تے تم بھی امتی،
وہ بھی امتی تے تو بھی امتی اونا ہی تیرا دین اونا ہی او دا دین کی مسجد والیاں تے روب چاڑ دیں جی اج پانی گرم نہیں لبا چلے آؤ تیرے ملازم نے تو اپنی نماز پڑھنا آیا ہے جس نامی پڑھ چلنا شکر کرنا تینوں پتھر وجے نہ تیرے تے گندی اوجری کسے سٹی ہے نہ کسی نے تیرے تے گندی اوجری سٹی نہ تیرے تے کسے کوڑا سٹیا نہ کسی نے تینوں ماریا کہ تو نماز کیوں پڑھ رہے ہیں انہوں نے پوچھ جڑے 3 سال میرے محمد نہ چھپ کے نمازاں پڑھتے رہے جنہ دین سکھن واسطے 3 سال نبی پاک کو دار ارقم سے دین سکھن آج ہم دین سیکھنا بھی ایک دوسرے پہ جناب آسان سمجھتے ہیں مسجد والوں کہتے ہیں ہی تاڑی مسجد نماز ہی پڑھنا ہوں بھئی نماز پڑھنا نہ ہے اپنی پڑھنا نہ ہے اپنے مالک نو راضی کرنا نہ ہے نہ انتظامیہ نو راضی کرنا نہ ہے نہ ملے والے نو راضی کرنا نہ ہے ہاں ذرا اج دا درس اگر سن جاؤ گے تاڑی زندگی بدلے گی میں جی پالش کر رہا میں چاہنا ہے دین کیویں ملنا ہے انہوں نے آزادی ملی امام احمد ابن حنبل نو تے لوکاں نے کہا مبروک یا شیخ علم مبروک تانوں مبارکاں ہون کہندے مینوں کادیاں مبارکاں دیں دے جے اس بچے نو مبارک دو جنہیں مانگ کے دین سکھیا ہے مانگ کے دین دا عالم بن گیا اسی مسجد دے اندر گلے کرنے ہیں سن روٹی نہیں لبی پانی نہیں لبا لوگو خدا واسطے دین سکھو اینج جویں دین میں تنوں دساں صحابہ نے سکھیا ہے میں ازبکستان گیا سا امام بخاری دی قبر تے حضرت امام بخاری دی قبر دے کول آج بھی جنگل ہے 194 ہجری چ امام صاحب پیدا ہوئے نے 1300 سال گزر گئے نے سن لو نبی پاک صلی اللہ علیہ وسلم تو پتہ کنے سال بعد پیدا 184 سال بعد پیدا ہوئے نے 200 سال ہی لالو تسی تے جناب 11 صدیاں گزر گئی ہیں تے 11 صدیاں تے حضرت تو اتھے کوئی انقلاب آ جانا چاہیے ہے نا بھی ایڈا وڈا شہر بن جائے ازبکستان دا شہر سمرقند 2700 سال پرانا شہر ہے تو یہ دسو بھی جیڑا شہر 2700 سال پرانا ہوئے تے امام صاحب دی جتے آج قبر ہے اتھے آج بھی جنگل شہر تو 5 کلومیٹر دور ہے میں خود بیک کے آئے اور اس قبر تے کھلوتے ہیں میں اپنی کفیت دسدا ہے مینوں محسوس ہو رہا سی میں جنت چ کھڑا ہے اور مینوں اے بھی لفظ کہن تے میرے دماغ نے مجبور کرتا کہ اللہ جے امام بخاری جنتی نہیں تے مینوں دس پھر کون جنتی ہے یقیناً میں اس قبر تے کھڑا سا مینوں یقین ہے کہ قبر جنت دا ٹکڑا امام بخاری تے جے تسی سکھاں دی گل کرو نا امام بخاری حضرت عرب پتی تاجر سن تے باپ بھی عرب پتی تاجر سی بولو کنے عرب پتی تے دین واسطے کنے دکھ سے 40 دن کھانا ہی نہیں کھادا کہ محمد دا دین جمع کر لواں ایک دن آیا فقیر تے انہیں کہا جی میں حکیم ہاں انہیں کہا جی ساڑھے امام صاحب بیمار نے ذرا پتہ لگو انہیں چیک کیتا انہیں کہا جی اس بندے نے 40 دن ہو گئے نے کھانا نہیں کھادا صرف روٹی تے گزارا سالن نہیں کھادا تو کہنے واقعہ میں 40 دن ہو گئے نے شوربے نے روٹی نہیں کھادی انہیں کہا جی انہوں نے پھر کوئی سالن نہ کھانی پینی انہیں کہا نہیں شکر نہ کھا لواں تے کہندے جی تسی کھادا کیوں نہیں کہندے نے میں اپنی زبان تے دنیا دے کھانیاں دی لذت لے آنا ہی نہیں چاہندی کہ کتے محمد عربی دا دین ویچی نہ رہ جائے میرا مشن ہی نامکمل نہ ہو جائے کہندے میں دین جمع کر رہے ہیں بخاری کہہ لینا آسان ہے کہ بخاری شریف لے آؤ کٹ کے جس نے لکھی ہے پہلے دیکھو تو صحیح وہ کیا تھا بخاری بننا بہت مشکل ہے امام بخاری نے وہ لکھی 40 دن تھک کے کاٹ کے تے اپنی کفیت کی کولوں پیسے شگرداں نو دینے کہ محمد دا دین سکھن آئے ہوئے کولوں پیسے دینے تے اپنے تجارت دھیان ہی نہیں دینا پیسے مزاربت تے دیتے ہوندے مزاربت سمجھ دے ایک بندے دی محنت ہوندی ایک بندے دا پیسہ ہوندا تے نفع نقصان دا مالک ایک ہی بندہ ہوندا جدے کول پیسے ہوندے نے تے جڑا دوجا بندہ ہوندا ہے وہ نفع چ شریک ہوندا ہے نقصان چ شریک نہیں کیونکہ وہ بیچارے کو تے ہے ہی کچھ نہیں نقصان کتھوں پر تو محنت کردا دل لا کے ایمانداری نال تے جے نفع آ جاوے تو انہوں بھی کچھ لبدا تے مالک نوں بھی کچھ لبدا
آج کتنے دوست احباب بیٹھے ہیں ذرا سنیں، ہون مولوی حضرات نال کام کوئی نہیں کر دیتے، وجہ کیے معاشی حالات خراب ہو گئے تے بندہ کسی دی جیب وال تکن لگ پیندا۔ امام بخاری او امام سن جنہ دی جیب وال لوکی تک دے سی، امام صاحب نہیں تک دے کسی وال۔ ایک دن امام صاحب نے ٹھگی بج گئی تے ٹھگی بھی وڈی وجی کو 50,000 50,000 درہم دینار دی تے شاگرداں نے خط لکھ دیتا وقت دے گورنر نو کہ امام بخاری نو چونا لگ گیا تے ٹھگی لگ گئی ہے۔ تو انہوں نے کہا جی پھڑ کے لے آنا، بندہ پھڑ کے لے آندا تو انہوں نے کہا جی تہاڈا چور لب گیا۔ تے امام صاحب نے پتہ لگا بھی ہو میری وجہ تو بندے نو کنی پریشانی آئی ہونی ہے تے وہ خاندان چ دی عزت نہیں رہی ہونی۔ تے اپنے شاگرداں نوں آندے نے تسی بہتے میرے سکے جے، جدوں میں درخواست نہیں دیتی تسی کنے گورنر جا کے درخواست دیتی ہے، چلو واپس لے آؤ، میں اللہ واسطے معاف کر دیتا۔ تے ساسی کسی کو 2000 روپیہ بھی لینا ہوئے تے اسی جناب انہوں محلے چ ذلیل کر دیں، برادری ذلیل کر دیں۔ بھائی دین تے سکھیا انہاں لوگاں نے، پھر عمل بھی کیتا، پھر سڑ تک پہنچایا بھی۔ نبی پاک نے فرمایا جڑے گھر تے بابا صبح اٹھ کے اپنے بچیاں نوں یہ نہیں کہندا کہ اٹھ کے نماز پڑھ تے اللہ ساری زندگی دی دعائی قبول نہیں کرتا۔ آج کنے کو بندے کہندے نے بھی اٹھ کے نماز پڑھ، دروازے لگے نے، کنڈیاں لگیاں نے، بس آپ اپنے کمرے سب دی بادشاہی، کوئی کسی نو کہندا ہی نہیں۔ جیڑی قوم اپنے گھر چ اپنے 5-7 فرداں نو تبلیغ نہیں کر سکتی، انہاں محمد دا دین اگے کی پہنچانا؟ میں دسو نا ذرا۔ بڑا وڈا جملہ ایمان تازہ ہوئے، اللہ راضی ہوئے، نبیاں دے سردار دا کلمہ پڑھن والے بیٹھے جائے، دین سکھو دین سکھو دین سکھو، دین سکھنا چاہیے۔ ان الدین یسر، دین آسان ہے، وَلَقَدْ یَسَّرْنَا الْقُرْآنَ کنہ لسان ہے، قرآن آسان ہے، جڑے سکھ دینے انہاں لی آسان ہے۔ اللہ دا قرآن آندا پیا ہے، لوگو صحیح البخاری چ لکھیا ہے ان الدین یسر، دین آسان ہے، مگر کنہ لوگاں واسطے جڑے دین سکھن دی کوشش کر دینے۔ اج اساں دین سکھنا نہ بیالا بوجھ سمجھ لے آئی، یہ کیویں دین سکھیے؟ لفظ بڑا وڈا سنن والا ہے، اللہ اکبر اللہ، جنہاں نے حق سمجھ لے آوے۔ امام احمد دے گھر امام شافعی آ رہے نے، رستے چ جیب کٹی گئی، امام شافعی دی جیب کٹی گئی، انہاں نے سنا بیالا سارے رستے کسی کے ہاتھی نہیں کیتا، بندے نال دے پریشان، یار ساری روٹی کھاندے نے، بندہ نہ پکاوندا ہے، نہ تھیلے چوں کڈدا ہے، نہ کسے کول خریددا ہے۔ ایک بندے نے کہا جی تسی میرے کو روٹی کھا لو، وہ روٹی مل گئی، برکی ایک ہی کھادی، پھر اگے جا کے روٹی دا ٹائم ہویا، روٹی مل گئی، برکی ایک ہی کھادی، رنگ پیلا پی گیا، جسم سکن لگ پیا۔ امام احمد دے شہر پہنچے، امام احمد دے گھر پہنچ گئے امام شافعی، حضرت امام محمد بن ادریس المعروف امام شافعی پہنچ گئے۔ کتھے پہنچے؟ امام احمد ابن حنبل دے گھر بغداد وچ پہنچ گئے۔ بیٹی آندی ہے ابا جی خیر ہے، آندے پتر اج میرے گھر بہت بڑا امام آ رہا ہے، امام شافعی آ رہے نے، تے بیٹی اگی مشتاق سی، اج شکر کرانگی اس بندے دی زیارت کرانگی جدے واسطے میرا بابا تہجد ویس واسطے دعاواں کردا ہے۔ تہجد وچ امام شافعی دی لمبی عمر دی دعا کردے نے۔ اج کون مولوی دی لمبی عمر مانگدا ہے؟ کون مانگدا؟ مولوی نہ سدھے منہ بولدا نہیں، تے دین کیویں پھیلے؟ دین دی فکر تے مولوی نے کرنی نا۔ ہن حضرت مزمل الدین صاحب میرے یاری 20-25 سال دی تری ہوندی ہے، وہ چھوٹے جے بچے ورکر جوان ہو گئے، اور ناظم بن گئے نے ضلع دے، اللہ انہوں امیر بھی بناؤ، تو کی یہ ورکر نے نا ہر والے پنڈ پھر دے، ایتھے نظم قائم ہو جائے، ایتھے جماعت کٹھی ہو جائے، ایتھے دین دا کام ہو جائے۔ بھائی جیڑا تانوں ساریاں مسجد بنی نظر آ رہی، یہ دے پیچھے بھی ایک فکر ایک مشورہ ہے کہ ایک بندے نے اٹھ کے جا کے کیا ایتھے مسجد بنائی ہے۔ اصل بنیاد وہ بندہ جڑا اٹھ کے گیا تو کسی کول تے جا کے آ کے ایتھے مسجد بنائی ہے، اصل تے وہ بندہ ہے جڑا دین واسطے اٹھیا، محنت کیتی، مشورہ کیتا، پھر بندے تیار کیتے، پھر جا کے جگہ بنی۔ اسی تے پکی تے بیٹھے ہیں نا ان کے، یہ مگر ایک عمر لگی ہے، یہ پیچھے ایک سوچ ہے، یہ پیچھے ایک فکر ہے، جن نے مشورہ دیتا او دے پیچھے بھی ایک دین والے دی محنت، او دے پیچھے بھی ایک
دین والے دی محنت دینی ذہن بنیا تو انہیں کہنا مسجد بنائیے بیٹی بڑی خوش ہے کہ آج امام شافعی نو ویکھاں گی جڑے والے امام شافعی گھر اندر داخل ہوئے امام احمد ابن حنبل نے کہا بسم اللہ اہلا و سہلا مرحبا ہنا اجلس یا شیخ کریم میرا وڈا شیخ آیا ایتھے بیٹھو تہاڈے لئی کیڑا بسترا وچھاواں تے کیڑی سیج وچھاواں اج کیڑی چادر وچھاواں جدے اُتے اونوں بٹھاونا ہے جدے سینے چ میرے محمد دا دین سارا ہی سیف ہویا پیا ہائے ہائے اے گل سنو اے سانو مولویاں نو کرسی اے سمجھ کے نہ دیا کرو کہ مشہور بڑا ہے اے سمجھ کے دیا کرو کہ دے سینے چ محمد عربی دا دین اینو